ایران نے سپریم لیڈر علی خامنہ ای دی تدفین لئی 3 دناں دیاں سرکاری تقریبات دا اعلان کر دتا ہے۔ ایرانی حکام دے مطابق نماز جنازہ ذوالحج دے آخری دن چ یا محرم الحرام دے آغاز وچ جیہڑا ہے اوہ ادا کیتی جائے گی، جدوں کہ تہران سمیت تن وڈے شہراں وچ وسیع انتظامات کیتے جا رہے نیں۔ ایران دی سرکاری تے نیم سرکاری میڈیا رپورٹس دے مطابق علی خامنہ ای دی تدفین دے سلسلے وچ 3 دناں دیاں عوامی تے سرکاری تقاریب جیہڑا اوہ منعقد کیتی جان گیاں اور تہران دی بلدیہ دے سماجی تے ثقافتی امور دے نائب محمد امین توکلی زادہ نے ایہہ دسیا ہے کہ وداعی تقریباں تے نماز جنازہ دے انتظامات لگ بھگ جیہڑا ہے اوہ مکمل کر لتے گئے نیں۔ ایرانی میڈیا دے مطابق نماز جنازہ تے جیہڑے باقی تقریبات نیں اوہ تہران، قم تے مشہد وچ منعقد ہون گے۔ حکام دا ایہہ کہنا ہے کہ تقریباں دا حتمی شیڈول دا اعلان جلد کیتا جاوے گا، پر انہاں دے ذوالحج دے آخری دناں چ یا محرم دے آغاز وچ ہون دا بہت ہی زیادہ امکان ہے۔ محمد امین توکلی زادہ دے مطابق تہران وچ وداعی تے جنازیاں دے تقریبات کم از کم 24 گھنٹے جاری رہن گے، جدوں کہ دارالحکومت وچ 1.5 توں 2 کروڑ افراد دی شرکت متوقع ہے۔ اس دے پیش نظر شہری انتظامیہ تے متعلقہ ادارے غیر معمولی انتظامات کر رہے نیں۔ دوجے پاسے ایرانی ذرائع ابلاغ نے دعویٰ کیتا ہے کہ ایران نے جنگ بندی دے ثالثاں نال رابطے روک دتے نیں، حالانکہ امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے ایہہ معلومات غلط تے بے بنیاد قرار دیندے ہوئے کہیا کہ تہران تے واشنگٹن دے درمیان رابطے جیہڑے نیں اوہ لگاتار جاری نیں۔ ایران دی خبر رساں ایجنسیاں فارس تے تسنیم، جنہاں نوں ایرانی پاسداران انقلاب دے نزدیک سمجھیا جاندا ہے، رپورٹ کیتی ہے کہ ایران دے مذاکرات کاراں نے جنگ بندی لئی ثالثی کرن والے فریقاں نال رابطے فی الحال معطل کر دتے نیں۔ رپورٹس دے مطابق ایہہ پیش رفت اس وقت سامنے آئی ہے جدوں لبنان وچ ایران نواز تنظیم حزب اللہ تے اسرائیل دے درمیان کشیدگی ودھ گئی ہے، جس دے اثرات ایران تے امریکہ دے درمیان جاری مذاکرات تے وی پے رہے نیں۔ ثالثی دے عمل وچ شامل اک علاقائی عہدیدار نے نام نہ ظاہر کرن دی شرط تے امریکی خبر رساں ایجنسی ایسوسی ایٹڈ پریس نوں ایہہ دسیا ہے کہ ایران نے منگل والے دن ثالثاں نال کوئی رابطہ نہیں کیتا۔ انہاں دے مطابق تہران وچ جیہڑا ہے ایہہ موقف تہران اختیار کر رہیا ہے کہ مذاکرات دے جاری رہن لئی پہلے لبنان وچ جنگ بندی یقینی بنائی جانی چاہیدی ہے۔ دوجی طرف امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے سوشل میڈیا اتے اپنے جاری بیان وچ ایہہ کہیا ہے کہ ایہہ معلومات جیہڑا ہے انہاں بالکل مسترد کیتیاں اور مذاکراتی رابطیاں دے ختم ہون بارے خبراں نوں غلط تے گمراہ کن صدر ٹرمپ نے قرار دتا۔ ٹرمپ نے کہیا کہ ساڈے درمیان گل بات جیہڑا ہے اوہ لگاتار جاری ہے۔ 4 دن پہلے وی رابطہ ہویا، 3 دن پہلے وی ہویا، 2 دن پہلے وی رابطہ ہویا تے اج وی ساڈا رابطہ جیہڑا ہے اوہ موجود ہے۔ انہاں نے ایہہ وی کہیا کہ جی ایہہ مذاکرات کس حد تک یا کتنے تک جیہڑا ہے اوہ پہنچے نیں، ایہہ کسے نوں وی نہیں پتہ۔ پر میں جس طرح ایران دے حوالے نال اوہ کہندا ہے کہ میں دساں گا کہ ہن معاہدہ کرن دا وقت آ گیا، ایران نوں میں کہواں گا تے اک نہ اک جیہڑا ہے طریقے نال سانوں اس معاہدے تے پہنچنا پوے گا۔ مشرق وسطیٰ وچ جیہڑیاں ایہہ امن قائم کرن دیاں کوششاں نیں، اک واری فیر خطرے وچ پے گئیاں نیں، کیونکہ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دی تنبیہ دے باوجود اسرائیل نے جیہڑا اوہ لبنان اتے اپنے وحشیانہ زمینی تے فضائی حملے جاری رکھے ہوئے نیں، جس دے جواب وچ ایران نے اسرائیل تے امریکہ دوہاں سخت ترین نتائج دی وارننگ دتی ہے۔ جنوبی لبنان وچ اسرائیلی فوج دی تازہ کارروائیاں وچ ہن تک تقریباً 17 افراد جاں بحق تے درجناں جیہڑا ہے اوہ زخمی ہو چکے نیں، جدوں کہ صہیونی فورساں نے نبطیہ، شکین، کفرتنیت تے تبنین دے علاقیاں توں جیہڑا ہے توپ خانے تے ڈرون حملیاں نال انہاں علاقیاں نوں نشانہ بنایا ہے۔ اور ایہدے علاوہ جیہڑا ہے دسیا ایہہ جا رہیا ہے کہ نبطیہ وچ جیہڑا ہے روڈ اتے اک گاڑی، جیہڑی گڈی ہے، اوہدے اتے وی ہون والے ڈرون حملے وچ جیہڑا ہے اک ڈاکٹر اپنے دو بچیاں سمیت جاں بحق ہوئے نیں، جدوں کہ جیہڑا ہے دوجے علاقے سیدوچ وچ اک عمارت اتے حملے دے نتیجے وچ چھ افراد جیہڑا اوہ جان دی بازی ہار گئے نیں۔ اس توں علاوہ جیہڑا ہے مختلف قصبیاں دے وچ دو شامی باشندے مارے گئے نیں تے طائر دے اک ہسپتال اتے ہون والے حملے وچ جاں بحق افراد دی تعداد تقریباً چار دسی جا رہی، جدوں کہ 50 توں ودھ افراد انہاں سارے حملیاں دے وچ زخمی وی ہوئے نیں۔ انہاں حملیاں دے دوران جیہڑا ہے اوہ دیر الزہرانی وچ جیہڑا ہے دو لبنانی فوجی وی زخمی ہوئے نیں۔ لبنان دی ایہہ سنگین صورتحال ویکھدے ہوئے ایرانی پارلیمنٹ دی نیشنل سیکیورٹی کمیٹی دے سربراہ ابراہیم عزیزی نے سخت لہجہ اختیار کیتا۔ ابراہیم عزیزی نے اپنے اک بیان وچ کہیا ہے کہ جے لبنان اتے حملے بند نہ ہوئے تے ایہدے بڑے سخت نتائج ہونے نیں تے ایرانی فوج کسے وی جارحیت دا جواب دین لئی مکمل طور تے تیار ہے۔ انہاں نے خبردار کیتا کہ خطے وچ موجود امریکی افواج نوں وی ایہہ نتائج بھگتنا پین گے تے ایہہ لوک اچھی طرح جاندے نیں کہ ساڈی دھمکی کھوکھلی نہیں ہوندی۔ اسی طرح ایرانی سپیکر باقر قالیباف نے وی social media plate form x اتے امریکہ نوں تنقید دا نشانہ بناندے ہوئے کہیا کہ امریکہ جنگ بندی دی پاسداری نہیں کر رہیا تے بحری ناکہ بندی سمیت لبنان وچ اسرائیل دے جنگی جرائم ایہہ گل ثابت کردے نیں۔ باقر قالیباف نے ایہہ وی کہیا کہ ہر فیصلے دی اک قیمت ہوندی اے تے اوہ قیمت ادا کرنی پیندی اے۔ ہن سب کجھ اپنے انجام تک پہنچن آلا اے۔ دوجی طرف جیہڑا اے، ایہناں ساریاں دھمکیاں تے عالمی دباؤ دے باوجود اسرائیل دے وزیراعظم بنجامن نیتن یاہو نے ہٹھ دھرمی دا مظاہرہ کردے ہوئے حملے جاری رکھن دا اعلان کیتا اے۔ بنجامن نیتن یاہو نے سوشل میڈیا اتے اپنے اک بیان وچ واضح طور تے کہیا اے کہ جنوبی لبنان وچ اسرائیلی فوج اپنی حکمت عملی دے مطابق آپریشن جاری رکھے گی تے اسرائیل اپنے شہریاں دے تحفظ اتے کسے قسم دا کوئی سمجھوتہ نہیں کرے گا۔ اک طرف جتھے ایہہ خونی جھڑپاں تے بیانات دا تبادلہ جاری اے، اتھے دوجی طرف سیاسی حل لبھن لئی اسرائیل تے لبنان دے حکام اک واری فیر واشنگٹن وچ اکٹھے ہو رہے نیں، جتھے دوواں ملکاں دے درمیان مذاکرات دا پنجواں دور ہوئے گا، جس وچ امن عمل نوں دوبارہ بحال کرن اتے وی تبادلہ خیال کیتا جائے گا۔ ایران تے امریکہ دے درمیان کشیدگی اک واری فیر جیہڑا اے، اوہ انتہا تے پہنچ گئی اے تے اج صبح جیہڑا اے دوواں ملکاں نے اک دوجے اتے میزائل تے ڈرونز حملے وی کیتے نیں۔ دوواں پاسیاں توں ایہناں تازہ فوجی کارروائیاں دے بعد اک دوجے اتے الزامات دی بوچھاڑ وی شروع ہو گئی اے۔ ایرانی پاسداران انقلاب نے باقاعدہ اعلان کردے ہوئے دعویٰ کیتا اے کہ اوہناں نے امریکی اہداف اتے کامیاب میزائل تے ڈرون حملے کیتے نیں، جنہاں وچ بحرین وچ موجود امریکی fifth fleet head quarter, year بیس تے اوتھے موجود ہیلی کاپٹراں نوں نشانہ بنایا گیا اے۔ پاسداران انقلاب دے حکام نے اپنے بیان وچ ایہہ کہیا اے کہ ایہہ کارروائی امریکی حملیاں دے جواب وچ کیتی گئی اے تے اوہناں نے اک بحری جہاز نوں وی میزائل نال نشانہ بنایا اے۔ ایران نے بحرین وچ امریکی ففتھ فلیٹ ہیڈ کوارٹر تے ایئر بیس نوں نقصان پہنچان دا دعویٰ وی کیتا اے۔ ایرانی فورسز دا ایہہ وی موقف اے کہ جزیرہ قشم وچ اوہناں دے کمیونیکیشن ٹاور اتے امریکہ نے حملہ کیتا سی، جس دے جواب وچ اوہناں نے امریکی اڈیاں نوں نشانہ بنایا۔ دوجے پاسے امریکی سینٹرل کمانڈ نے ایران دے ایہہ دعوے مسترد جیہڑا اے کر دتے نیں اور اوہناں نے اک الگ موقف پیش کیتا اے۔ امریکی سینٹرل کمانڈ نے بیان جاری کردے ہوئے کہیا اے کہ ایہناں ایرانی بیلسٹک میزائل تے ڈرون حملے مکمل طور تے اسیں ناکام بنا دتے نیں اور امریکی فوج دے مطابق ایران نے دو میزائل جیہڑا اے اوہ کویت ول بھیجے، جیہڑے رستے وچ ہی جیہڑا اے اوہ ضائع کر دتے گئے، جدوں کہ بحرین اتے داغے گئے تن میزائل نوں امریکہ تے بحرین دی فورسز نے فضا وچ ہی مار دتا۔ امریکی کمانڈر نے ایہہ وی کہیا کہ ایران نے تن ڈرون حملے تجارتی بحری جہازاں اتے وی کیتے، جنہاں نوں مکمل طور تے ناکام بنا دتا گیا۔ امریکی حکام نے اپنی کارروائی دی تفصیل دسدے ہوئے ایہہ وی کہیا کہ اوہناں نے ایرانی جزیرے قشم اتے جوابی حملے کیتے، جتھے امریکی فورسز نے ایرانی فوجی تنصیب نوں نشانہ بنایا۔ امریکی سینٹرل کمانڈ دا کہنا اے کہ ایہہ حملے ایران ولوں کیتے جان والے جیہڑے میزائل تے ڈرون حملے سن، اوہناں دے جواب وچ کیتے گئے۔ اس فضائی جھڑپ توں پہلاں امریکہ نے بوٹسوانا دے پرچم بردار اک آئل ٹینکر نوں وی ناکارہ بنان دا دعویٰ کیتا، جس بارے امریکی حکام دا کہنا سی کہ ایہہ آئل ٹینکر ایرانی جزیرے خارک ول جا رہیا سی۔ اس وقت دوواں ملکاں دے درمیان صورتحال انتہائی کشیدہ تے خطے وچ امن تے امان دے حوالے نال تشویش جیہڑا اے اوہ بہت ہی زیادہ ودھ گئی اے۔ امریکی وزیر خارجہ مارکو روبیو دا ایہہ کہنا اے کہ ایسے اشارے مل رہے نیں کہ ایرانی سپریم رہنما علی خامنہ ای دی مذاکرات جیہڑا اے، مذاکرات وچ جیہڑے مجتبیٰ خامنہ ای نیں، اوہ ہور وی زیادہ سرگرم کردار ادا کر رہے نیں تے اپنے سرگرمیاں ودھا رہے نیں۔ عرب نشریاتی ادارے الجزیرہ دے مطابق امریکی قانون سازاں نال گل بات کردے ہوئے مارکو روبیو نے دسیا کہ ایران نال جاری مذاکرات وچ اوہدے ایٹمی منصوبے دے اوہ پہلو وی زیر بحث آ سکدے نیں، جنہاں بارے تہران ماضی وچ گل بات توں انکار کر دتا سی۔ اوہناں دا کہنا سی کہ امریکہ تے ایران دے درمیان ہون والے مذاکرات وچ ایران دے ایٹمی منصوبے دے ایسے معاملات شامل ہو سکدے نیں، جنہاں دا ذکر کرن توں وی ایران صرف اک مہینہ پہلے یا اک سال پہلے تک انکار کردا رہیا۔ تاہم اوہناں نے واضح کیتا کہ اس گل دی کوئی ضمانت نہیں دتی جا سکدی کہ ایہہ مذاکرات آخرکار ایسے معاہدے تے منتج ہون گے جیہڑا کہ امریکہ لئی قابل قبول وی ہووے۔ مارکو روبیو دے مطابق ایران دے موقف وچ کجھ معاملات اتے گل بات دے حوالے نال ممکنہ نرمی نظر آ رہی اے، پر کسے حتمی معاہدے تک پہنچن دے امکانات بارے حالے تک یقین نال کجھ وی نہیں کہیا جا سکدا۔ ایہہ کجھ معاملات سن ایران امریکہ صورتحال دے حوالے نال، اور ایہہ کیونکہ ڈویلپنگ سٹوری اے، ایہدے اتے جیہڑی وی پیش رفت ہوئے گی، تہاڈے نال ضرور جیہڑا اے اوہ شیئر کراں گے۔